آزاد کشمیر وچ کدھا ہوئے گا راج؟ الیکشن دا پہلا مرحلہ اج۔ میرپور ڈویژن دیاں 13 نشستاں اتے ووٹنگ دا عمل شروع۔ پولنگ شام 5 وجے تک بغیر کسے وقفے دے جاری رہوے گی۔ میرپور ڈویژن وچ مجموعی طور اتے 14 لکھ توں ودھ ووٹرز حق رائے دہی استعمال کرن گے۔ پیپلز پارٹی، مسلم لیگ نون، استحکام پاکستان پارٹی تے دوجیاں سیاسی جماعتاں آمنے سامنے۔ آزاد امیدواراں سنے 288 امیدوار میدان وچ۔ انتخابی سامان دی ترسیل مکمل، 2316 پولنگ سٹیشنز قائم، 1965 پولنگ سٹیشن حساس قرار۔ ڈویژن وچ مجموعی طور اتے 18,560 اہلکار تعینات ہون گے۔ چیف الیکشن کمشنر دا میرپور دا دورہ، انتظامات نوں تسلی بخش قرار دتا۔ شیر، تیر یا عقاب؟ آزاد کشمیر دے انتخابات وچ وڈے وڈے ناں مد مقابل۔ LA 3، LA 6، LA 7 تے LA 10 وچ کانٹے دے مقابلے دی توقع۔ LA 3 Mirpur وچ نون لیگ دے چوہدری محمد سعید، PP دے یاسر سلطان تے IPP دے تسنیم عارف وچ مقابلہ۔ LA 7 وچ طارق فاروق، چوہدری انوار الحق تے چوہدری آصف محمود مد مقابل۔ LA 10 کوٹلی وچ پیپلز پارٹی دے چوہدری یاسین میدان وچ نیں۔ LA 10 توں مسلم لیگ نون دے فاتح محمود الحسن، استحکام پاکستان پارٹی دے ملک یوسف تے آزاد کشمیر ملی کانفرنس دے ملک رضوان وچ مقابلہ ہوئے گا۔ میاں صاحب برا نہ مناؤ، کشمیر ہوئے یا کشمور، میرپور ہوئے یا میرپور خاص، کوئی اپنے حق حاکمیت یا حق ملکیت اتے سیاسی ڈاکہ نہیں پان دے گا۔ چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو دا نواز شریف نوں اوہناں دے ہی انداز وچ جواب۔ آکھیا، پچھلے الیکشن وانگر ایتھے عوام اوہی فیصلہ دہران گے۔ اج کشمور دی کشمیر وچ مسلم لیگ نون دی حکومت آ گئی۔ لیگی قیادت حقیقی معنی وچ عوام دیاں امنگاں دی ترجمان اے۔ سینئر وزیر پنجاب مریم اورنگزیب دا راولپنڈی وچ جلسے نال خطاب۔ آکھیا، وزیر اعظم شہباز شریف آزاد کشمیر دی فلاح و بہبود لئی کوشاں نیں۔ عوام دی خدمت لئی نیت تے محنت دا جذبہ ہونا چاہیدا اے۔ پاکستان دیاں عورتاں نے فیصلہ سنا دتا۔ آزاد کشمیر دی عوام نواز شریف تے مریم نواز نال عقیدت رکھدے نیں۔ وزیر اعظم آزاد کشمیر تے chief election commissioner polling bags توں متعلق تحقیقات کرواؤن۔ آزاد کشمیر دے حلقے LA 10 کوٹلی وچ پولنگ بیگز پھڑے جان تے رانا ثناء اللہ دا رد عمل۔ آکھیا، انکوائری دے نتائج سامنے آؤن تک حلقہ LA 10 وچ انتخاب روکیا جائے۔ پہلاں ایہہ پتہ چلنا چاہیدا اے کہ پولنگ بیگز ہور کتھے کتھے گئے نیں۔ پاکستان بھارتی وزیر دفاع دے غیر ذمہ دارانہ بیانات نوں قطعی طور تے مسترد کردا اے۔ وزیر دفاع خواجہ آصف دا ٹویٹ۔ آکھیا، دھونس تے دھمکی اتے مبنی بھارتی بیان بازی نال بین الاقوامی سطح اتے تسلیم شدہ قانونی حقائق نوں مسخ کرن دیاں مسلسل کوششاں حقیقت نوں نہیں بدل سکدیاں۔ ایہہ بیانات نہ تے بھارت دے زیر قبضہ جموں کشمیر دی حیثیت نوں بدل سکدے نیں تے نہ ہی علاقائی امن نوں استحکام یا معنی خیز مذاکرات وچ کوئی معاونت فراہم کردے نیں۔ ایران نے پاکستان نوں جنیوا، دوحہ یا اسلام آباد وچ مذاکرات جاری رکھن لئی اپنی آمادگی ظاہر کر دتی اے۔ پاکستان نوں اسلام آباد مفاہمتی یادداشت دے مطابق مذاکرات جاری رکھن دی تصدیق۔ آبنائے ہرمز وچ نویں کوریڈور دی تجویز مسترد کرن تے وی پاکستان نوں دس دتا۔ عرب میڈیا نے ذرائع دے حوالے نال اپنی رپورٹ وچ دسیا کہ ایران نے پاکستانی حکام نوں دس دتا، مذاکرات نوں صرف معطل کیتا گیا اے۔ ایران نے دسیا، مذاکرات دا سلسلہ اوتھوں ہی دوبارہ شروع کیتا جائے جتھے رکیا سی۔ تے امریکہ نے ایران تے فی الحال حملے روک دتے۔ میڈیا رپورٹس دے مطابق وائٹ ہاؤس وچ امریکی صدر دی زیر صدارت اجلاس، نائب صدر جے ڈی وینس تے جنرل ڈین can the جنگ وچ شدت دے تحفظات دا اظہار۔ جنرل ڈین can نے اسلحہ تے گولہ بارود دے ذخیرے تے جنگ دے ممکنہ منفی نتائج اتے وی تشویش ظاہر کیتی۔ امریکی نشریاتی ادارے CNN دے مطابق امریکہ دے اہم ہتھیاراں تے گولہ بارود دے ذخائر پہلے ہی نمایاں حد تک گھٹ ہو چکے نیں۔